کشمیریت دے جذبہ آزادی دے خلاف مودی سرکار کچھ نہیں کر سکدی بھارت ہر ہر بار استعمال کاغذ پر کشمیریت دی آواز دبا نہ سکیا وزیراعظم دا آزاد کشمیر قانون ساز اسمبلی تے کشمیر کونسل دے مشترکہ اجلاس تو خطاب کشمیر بڑسی پاکستان اج پوری دنیا چیوں میں یکجہتی کشمیر منائے ویندا پے ریلیاں مظاہرے تے سیمینارز سلامتی کونسل اپنے قراردادا تے عمل درآمد کرن وچ حالے تائیں ناکام پاکستان کشمیریت دی حمایت جاری رکھے سی قوم دی آواز تحریک آزادی دے شہدا کو خراج عقیدت پیش کرن سانگے ایک منٹ دی خاموشی بھی اختیار کی دی گئی کشمیری بھیراواں دی بھرپور حمایت جاری رکھے سو پاکستانی سیاسی قیادت پرعزم وزیراعظم آزاد کشمیر داوی کشمیریا کو سلام مشال ملک تے ملیہ لودھی داوی اظہار یکجہتی سید علی گیلانی دا پیغام جاری